إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم نور قلوبنا من نور الفهم وأخرجنا من الظلمات إلى النور. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. زندگی 2 دن کی ہو یا کہ 100 سال گزر جائے گی. زندگی 2 دن کی ہو یا کہ 100 سال گزر جائے گی. کندھوں پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی. اگر امیروں کی با اقبال گزر جائے گی. اگر امیروں کی با اقبال گزر جائے گی تو غریبوں کی بھی بہرحال گزر جائے گی. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی عزت اور عظمت دے پاک مولا مطہر کلمات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص. درود و سلام امام الانبیاء امام القبلتین سید الثقلین امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک ذات ہون. دوستو بزرگو عزیز ساتھیو، اج دا تبلیغی اور اصلاحی پروگرام جس دے مہمان خصوصی فاضل نوجوان مقرر شان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ نے اور تسی خوش نصیب لوگ ہو کہ میرے تو قبل تواڈے نال ساڈے اس علاقہ دے مبلغ عالم دین بزرگ محترم مولانا عبداللہ گرداسپوری صاحب رحمہ اللہ، اللہ تعالی انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنائے. انہاں دے صاحبزادے محمد زبیر احمد گرداسپوری حفظہ اللہ ختم نبوت دے حوالے دے نال جاندار شاندار اور بہترین باتاں کر رہے سن. دعا کرو اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے اور صحت والی لمبی زندگی عطا فرمائے.
جنی دیر واسطے رب دے گھر دے اندر بیٹھو نیت خالصتاً اللہ تعالی دی رضا ہونی چاہیے کہ مالک راضی ہو جائے، آخرت سنور جائے، دنیا دیاں پریشانیاں دے کولوں نجات مل جائے، کیونکہ انسان نو اجر انسان دی نیت تے ملدا۔ اگر نیکی دی نیت ہوئے، اللہ تعالیٰ دی رضا مقصود ہوئے تو پھر انسان نو اجر ملدا، ورنہ پوری زمین دے خلا دے برابر بھی انسان نیکیاں کر لوے، اگر مقصد اللہ تعالیٰ دی رضا نہیں تے ایک ذرہ برابر بھی انسان نو نیکی دا فائدہ نہیں ہوندا۔ اساں لوگ نیکیاں کردے ہیں، ادنے تو ادنے مسلمان نو پوچھا جائے یار بڑے دنوں بعد اج مسجد آ گیا، خیریت کیویں دل کر پیا نماز پڑھن نو؟ او دا ضمیر بات کہے گا، زبان وچوں بھی کہے گا یار اللہ پتہ نہیں کیڑے کماں اندر راضی ہے، اللہ راضی ہو جائے، نجات دا سبب بن جائے میری۔ کوئی بندہ رب العالمین دی رضا واسطے کوئی نہ کوئی چیز پکا کے چاول وغیرہ تقسیم کرتا بچیاں دے اندر، مقصد کی یہ اللہ واسطہ کیتا سی کہ رب راضی ہو جائے، قرآن پاک دی تلاوت مقصد کہ اللہ راضی ہو جائے، لیکن ساڈے کولے گارنٹی نہیں کہ ساڈا اللہ ساڈے نال راضی ہے۔ نمازاں پڑھیاں ایتھے تسی احباب جمع ہو، باقیاں دا تے پتہ نہیں کم از کم عشاء دی تے لازمی پڑھی ہوئے گی، لیکن کسی کو گارنٹی نہیں کہ ساری نماز قبول ہو گئی ہے اور اللہ تعالی راضی ہو گئے نے ساڈے نال۔ صرف ایک کوئی جماعت اس دنیا دے اندر گزری ہے جنہ دے بارے اللہ تعالی نے دنیا تے ہی فرما دیتا کہ میں اللہ انہاں دے نال راضی ہو گیا اور او بندے میرے نال راضی ہو گئے، اور یہ ایسی نعمت ہے اللہ تعالیٰ دی رضا۔ جدو بندے جنت اندر جان گے آخری نعمت جڑی جنتیاں نوں ملے گی وہ بھی اللہ تعالیٰ دا دیدار، اور اس تو پہلی آخری تو پہلی نعمت یہ ہوئے گی اللہ فرمان کے جنتیوں میں تواڈے نال ہمیشہ ہی راضی رہاں گا، کدے ناراض نہیں ہوواں گا۔ ایک قیامت والے دن حساب و کتاب تو بعد جنتیاں نوں نعمت ملنی ہے، لیکن اللہ تعالیٰ نے صحابہ کرام نو یہ دنیا تے ہی فرما دیتا کہ میں اللہ تواڈے نال راضی اور تسی میرے نال راضی ہو گئے۔ وہ چھوٹے شور نہیں کرنا، ٹھیک ہے نا، تواڈی سبحان اللہ ہوگی بس، اللہ تو راضی دے۔ صحابہ کرام ایسیاں ہستیاں نے کہ اللہ نے فرمایا میں انہاں نال راضی اور میرے نال راضی۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، کوئی بھی چیز جدا اللہ تعالیٰ نے کسے نو نہیں دسیا، کسے کو علم نہیں، وہ دیاں نشانیاں ضرور دسیاں نے۔ مثلا قیامت دے بارے کسے نو علم نہیں کہ کدوں آئے گی، لیکن اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دے ذریعے قیامت دیاں نشانیاں دسیاں نے۔ یا اج دے دور دے اندر جدید دور ہے، کوئی مریض بیمار ہو جاتا بہت زیادہ، ہسپتال لے کے جانے ہیں، سمجھدار عقل مند ڈاکٹر مریض دی حالت کیفیت دیکھ کے تو دس دیتا کہ مریض چند دنوں دا پرونا ہے، یہ خدمت کر لو۔ انہوں نہیں پتا کہ موت کدوں آنی، لیکن وہ کولے علامت نشانیاں موجود نے کہ جدو اس طرح کی کیفیت ہوے، اس سٹیج تے مریض پہنچ جائے نا تے پھر وہ آخری ٹائم ہوں تو کہندا بھی چند دن دا پرونا تے دی خدمت کر لو۔ اللہ تعالی نے اسی طرح اپنی رضا دے بارے کسی نو دسیا نہیں کہ میں کدے نال راضی ہاں، یا میری رضا دا جناب کیویں پتا چلے گا کہ میں راضی ہاں، لیکن جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے موٹیاں موٹیاں تین نشانیاں ارشاد فرمائیاں نے کہ جنہ دے نال پتا چلدا کہ اللہ تعالی بندے دے نال راضی ہو گئے نے۔ میں بڑے اختصار دے نال تین باتیں عرض کراں گا۔ بخاری شریف دی حدیث ہے، حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی علامت رب العالمین دی رضا دی، فرمایا من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ اللہ رب العالمین دے پیغمبر نے فرمایا لوگو جڑے بندے نال اللہ راضی ہو جان، جہدے نال مالک کائنات بھلائی دا ارادہ کر لین،
جس بندے دے نال رب العالمین دی ذات بھلائی کرن دا ارادہ کرن یفقہہ فی الدین، میرا اللہ اس بندے نو دین دی سمجھ عطا کر دیندا، اس بندے نو دین دیاں باتاں دا پتہ چل جاندا، اس بندے نو زندگی گزارن دا شعور مل جاندا، معاشرے دے اندر رہن دا سلیقہ مل جاندا، بال بچیاں دی تربیت دا اس بندے نو پتہ چل جاندا، اپنی دنیا والی زندگی گزارن دی بندے نو لائن مل جاندی ہے، بندہ اچھے انداز دے نال اپنی زندگی گزاردا۔ اللہ دے نبی فرماندے من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، لوگوں جدے نال میرا اللہ بھلائی دا ارادہ کرے، یعنی جدے نال میرا اللہ راضی ہونا چاہے، اللہ انہوں دین دی سمجھ عطا کر دیندے نے۔ دین پڑھ لینا ایک الگ بات ہے، علم رکھنا ایک الگ بات ہے، علم تے کتاباں دے اندر بھی موجود ہے، بندہ پڑھ لکھ لیندا، قرآن پاک دا ترجمہ بھی بندہ پڑھ لیندا، لکھیاں ہوئیاں حدیثاں بھی بندہ پڑھ لیندا، انہاں دی عبارت بھی یاد کر لیندا، بہت زیادہ مسئلے مسائل بندہ سن لیندا، بزرگاں تے علماء دے کول بیٹھ کے بڑیاں بڑیاں گلاں بھی بندہ پوچھ لیندا، لیکن رب دی رضا اس بات دے اندر ہے بندہ انہاں گلاں نو سمجھے، انہاں تے غور و فکر کرے، قرآن دا ترجمہ پڑھیا نو سمجھن دی کوشش کرے، حدیث پڑھیے نو سمجھن دی کوشش کرے، حدیث سنیے پھر اس نو سمجھن دی کوشش کرے۔ اے بندہ بزرگ ہو گیا کہندا دین دی سمجھ نہیں آ رہی، قرآن پاک دا ترجمہ پڑھنا لیکن دے معنی مطلب مفہوم دا پتہ نہیں چلدا، وجہ کی ہے نو پتہ کیوں نہیں چل رہا، ایدا دھیان قرآن پاک والا نہیں، ایدا دھیان دین والا نہیں، ایدا دھیان دنیاوی تعلیم دی طرف ہے، دنیا دے کماں دی طرف ہے۔ اس بندے نو بڑا دنیا دے کماں دا پتہ ہے، بزرگ نو نہیں قرآن دی تعلیم دا پتہ، نہیں قرآن پاک دے ترجمے تے معنی مطلب مفہوم دا پتہ، اینو جناب کچہریاں تھانیاں دا بڑا پتہ ہے، اینو جناب اپنی دنیا دی زندگی گزارن دا بڑا پتہ، اینو رشتے داراں دے نال ملن ورتن دا، سجنا بیلیاں دے نال زندگی گزارن دا بڑا سلیقہ نہیں اینو پتہ، تے جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دین دا نہیں پتہ، میرے پیغمبر دی احادیث دا نہیں پتہ۔ اللہ دے نبی فرماندے نے میرا اللہ جدے نال بھلائی دا ارادہ کرے پہلی علامت تے خوبی ہے اللہ اس بندے نو دین دی سمجھ عطا کر دیندے نے۔ میں تانوں تے اپنے آپ نو تھوڑا سا چنجوڑ کے جائزہ لینا چاہنا، لوگوں آؤ اساں دیکھیے، غور و فکر کریے، اگر ساڈے گھراں دے اندر فلماں چلدیاں نے دین دی سمجھ موجود نہیں، اگر میرے تے تیرے گھر دے اندر کیبل دا کنیکشن موجود ہے دین دی سمجھ موجود نہیں، اگر تیری میری بہو بیٹی والدہ بے پردہ بازار دے اندر جا رہی ہے دین دی سمجھ موجود نہیں، اگر تو تے میں جھوٹ بول دے ہاں دین دی سمجھ موجود نہیں، اگر تو تے میں چغلیاں کرنے ہاں دین دی سمجھ موجود نہیں، او تو تے میں ہیرو پھیریاں والیاں اگر زندگیاں گزارنے ہاں دین دی سمجھ موجود نہیں۔ دین دی سمجھ اس بات دے اندر ہے تیرا جناب دنیا دی زندگی دی گزارے، دنیا دی زندگی گزار دیا ہویا اے جناب دیندار بن کے زندگی گزار، دنیا دی زندگی دنیا دی گزارے، لیکن میرے نبی علیہ الصلوۃ والسلام دے جناب سنت نو سامنے رکھے، میرے پیغمبر دی زندگی نو سامنے رکھے۔ اگر کسی انداز نال بھی زندگی گزارنی ہے تیرا اٹھنا بیٹھنا چلنا پھرنا پوری زندگی دے معاملات، اگر باپ ہون دی حیثیت دے نال، بیٹا تے بیٹا ہون دی حیثیت دے نال، گھر دا سربراہ تے سربراہ ہون دی حیثیت دے نال، جو بھی اللہ نے تینوں مقام و مرتبہ عطا فرمایا اس مقام مرتبے نو سمجھ لیا ہویا، میرے پیغمبر دی زندگی نو اپنے سامنے رکھنا جو رب العالمین دی ذات نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ او لوگوں میرے